خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اما کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 پیروں دیاں لگ دینے تے 8 پیروں دا بیلا دینی دوڑ دا جامی دوڑ دا یامی جے نبی مل پہ دے بیخے آمی نا ملے تے اڑی کی نا دے دیاں رکھی پیچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹورن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کی تی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید دی متعدد آیات بینات اللہ نے اس مضمون نو بیان فرمایا پھر میں تو انہوں دساں کہ جنہاں نے ماں تے باپ دیا خدمتہ کی تھی رب نے انہوں نے کیسے عروج تے مرتبے عطا کیتے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار نے قرآن دیا نا آیات جب فرمایا عبادت میری کری جا اپنے ماں پیانال اس نے سلوک کری جا پروردگار نے ارشاد فرمایا انہاں نال اف بھی نہ کری انہاں نو ہائے بھی نہ آکھی انہاں نو اوے کہہ کے بھی نہ کدرے بلا دے میں عرض کی تھی اللہ بلانا کیویں میں فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے ارشاد فرمایا بڑے کریم لہجے دے نال نال گل کرنی ہے عرض کی تھی اللہ کریم لہجہ کیڑا ہے پروردگار نے ارشاد فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم جدو ماں پیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے رجا فرمایا میں بھی رب الکریم میرا یار رسول کریم ہے قرآن کریم ہے فرمایا جی میں تے میرا یار تیرے لی کریم اپنے ماں باپ واسطے میں تو کریم بن جاؤ نوجوانو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پوری دنیا پھر کے میں نو جد بھی کوئی مرتبے والا بندہ ملے آؤ نہ پوچھا دا سے مقام کتھو لینی انہیں آکھیا یا تے میری ماں دی دعائے کسے نے آکھیا میرے باپ دی دعائے کسے نے آکھیا میرے مرشد دی دعائے پتہ لگیا مقام جدو بھی ملیا دعا مدے نال ملے آؤ جناب چودھری محمد عارف لاہوری صاحب ای بھی جدو ٹائم لین گئے نہ پوچھا نہ کاروبار انہیاں رب نے عزتائیں عطا کی دیا کتھوں اے مقام لے آؤ کہنے لگے آسی صاحب سوریاں میرے ماں پیاں دیا دعاواں نے پتہ لگیا مقام جنوں بھی ملدا ماں پیاں دیا دعاواں دے نال ملدا ہے نوجوانو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تھی اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹے چے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھکل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹے چے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام آکھے انہیں آکھے موسیٰ علیکم السلام فرما دینے انہوں میرے نام دا کیویں پتہ لگ گیا کہنے لگا نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کل بیج سکتا ہے منوں تو آڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ
کی ہویا جے پنڈ کوئی نہیں توانو تے سواری دی لوڑے میں جتھوں بھی لے آکے دیواں اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو پارے گئے ہویا انہیں آسمان ولوے کیا بدل دا ٹکڑا ہوا چڑ دا جا رہا اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرماتے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بیجو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا 10 کنیاں کو راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخہ نکل گئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا 10 شانہ کی تھوں لیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کی تھا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں عرض کی تھی نبی اللہ جڑے ویلے ماں دایا آخری ویلا آیا میری اماں فرمایا بے پتر آیا جاؤ ذرا جاندی وری ماں دے سینے نہ لگ جاؤ میں نیلی چھت والے نہ دو گلاں کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے ہاتھ جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے میں جو مانگ دی رہی ہوں میرا پتر لے آکے دیندہ رہے آئے اج میں ٹر چلی آؤں میرے بعد کسے ماما بدگاں دعاواں نہیں دینی آؤ عرض کی تھی یا اللہ میں ایک کوئی دعا دے چلی آؤں جی میں 20 سال میری مندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرواد کر گئی نہ رو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دیکھ لوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی موسیٰ کلیم کو ہے دور دے آئے تے اتنی او ولی تے میں نبی میں نبی نو دے کل بھیجے تے انہوں انہیں شانہ دیتی ہیں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلائے فرمایا کدے بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ہوتی ای بھی من لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا ہوا یہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ہو ماں دی دعا نال بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابوہ اج بھی کھلا ہے یہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکدا ہے دعا کریا کرو ماں نہ جائے اج ماما روندیاں تے باپ کو لاندے میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہندی ہے اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ دے
मां ते बाप दी कदर वेखनी होवे ना ते अपने पिंड ईद वाले दिन वेखियो जदों सारा पिंड नवे कपड़े पा के ईद मनादा होवेगा पर जिन्हां दी मामा ते बाप टुर गए ना उन्हां ईद पढ़ के घर नहीं जाना उन्हां ईद दी नमाज पढ़ के कब्रिस्तान जाना सारा जमाना ईद मनादा होंदा ते कब्रिस्तान कोई मां दी कब्र ते रोंदा होंदा कोई बाप दी कब्र ते रोंदा होंदा जेड़े ईद वाले दिन कब्रिस्तान रोंदे ने उन्हां कोल पुछो मां की होंदी है उन्हां कोल पुछो बाप की होंदा है फिर ईदा भी ईदा नहीं लगदियां जदों मां पे टुर जावन लोगों को कब्रिस्तान चो डर लगदा है पर जदों मां कब्रिस्तान टुर जाए ना फिर कब्रिस्तान चो डर भी नहीं लगदा मेरी मिल्लत दे नौजवानों एक दिन नबी करीम अलैहिस्सलाम ने इशा दी नमाज पढ़ाई इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने शोबुल ईमान दे अंदर हदीस पाक लिखी कि इशा दी नमाज पढ़ा के जदों रुख अनवर सहाबा वल कीता ते हुजूर दी अखियां च इंज अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे सहाबा ने अर्ज की सोने असा ते तुहाडे वजू दे पानी दा कतरा कदे जमीन ते नहीं डिगन देता तेरे अथरू माइया कौन वेखे अखे कमली वाले क्यों रोंदे हो या रसूल अल्लाह किसे दुख देता ते सानू दसो असी अपने पुत्र तुहाडियां जुल्फां दे कुंडलां तो गार देंगे क्यों रोंदे हो सैयद आलम ने फरमाया सहाबा मैनू कोई गम नहीं मैनू किसे कोई तकलीफ नहीं देती अर्ज की फिर रोंदे क्यों फरमाया मैनू मेरी मां दी याद थी आउंदी मां याद आ रही फरमाया सहाबा ज मेरा दिल कर दे काश मेरे हुजरे च मेरी मां आमिना बैठी होवे मैं इशा दी नमाज पढ़दा होवां ते अचानक मेरी मां दी आवाज आवे मोहम्मद मेरी गल सुन जा फरमाया मैं मोहम्मद दा दिल करदा मेरी अम्मी दी आवाज आवे ते मैं रब दी नमाज छड़ के अपनी मां दी गल सुन के आवां अज मामा रोंदियां ते बाप कुरलांदे अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पूछे ना किथों आए अज दे पुत्र जो गोरी पा के बाप वाल वेखदे ने कि अगली रात बाप बेचारा पूछे ही ना किथों आए इस घर को आग लगी घर के चिराग से पर जिस नबी दा तू कलमा पढ़िया ना उस नबी ने फरमा कदे मैं मोहम्मद दी मां बुलावे ना फरमाया मैं रब दी नमाज छड़ के ते मां दी गल सुन के आवां मेरी मिल्लत दे नौजवानों साडे सियालकोट दे अंदर ना एक तारीख च बहुत बड़े खतीब गुजरे उन्हां दा नाम सी हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह आप फरमाते सन जदों मैं जलसियां ते तकरीर करे जाना ना तो लोग इश्तिहारां ते मेरा नाम लिखदे ने ते मेरे नाम दे नाल अलकाबात लिखदे ने खतीब पाकिस्तान मुकर्रर शोला बयां आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी नक्शबंदी मुजद्ददी दामत बरकातुहुमुल आलिया फरमाते लोग इन्ना मेरा लंबा नाम लिखदे ने पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते जवान पुत्र सुते होंदे ते वडेरी जी मां जागदी होंदी तुसी सर्दी दे मौसम ते जलसा सुनन आयो ना रात 2 बजे तुसी घर पहुंचोगे ना ते वेखियो मां जागदी होवेगी मामा जागदी होंदियां ते मामा नु को पुत्रां दे बैल देवन दी लोड़ नहीं दरवाजा खड़कान दी लोड़ नहीं पुत्र आवन ते मां दी धड़कनां ही तेज हो जांदियां ने मां दा अपने पुत्र नाल खूनी रिश्ता ते रूहानी रिश्ता ऐसा होंदा आ फरमाते ने मां जागदी होंदी पुत्र सुते होंदे मैं जाके अज दरवाजे ते हाथ ही रखना ते अंदरों मेरी मां दी आवाज आउंदी है वे जूसबा आ गए तुसी नहीं समझे बाहर लोग हजरत साहब कहंदे ने हुजूर कहंदे ने अल्लामा साहब कहंदे ने पर जिहड़ी घर च मां है ना वो अनपढ़ भी है वो पेंडू भी है वो सादी भी है उन्होंने तलफुज ना यूसुफ कहना नहीं आता उन्होंने यूसुफा कहना भी नहीं आता पर प्यार ना कहती है जूसबा भी आ गए फरमाते सन अद्धी रात वेले और किहड़े प्यार ना जूसबा कहती है कलेजे ठंड पा देती है तेन चीमा चट्ठा राजपूत राणा साहब जट साहब भट्ट साहब मलिक साहब चौधरी साहब कहने वाले जमाने च लखां भी होणगे पर ओ जेड़ा तेन पप्पू ते मिठू कह के बां बुलांदी है ना मां टुट गई तो रात को सराने च सिर दे के रोया करेगा कोई उंज बुलावे जिवें अम्मी बुलांदी सी कोई तो उंज प्यार करे जिवें मेरे अब्बू करदे सन पर इना वर्गा कोई होवे ते इना वर्गा प्यार करे इना वर्गा कोई होवे ते इना वर्गा बुलावे ना
ٹر جامان تے پھر حسر دا ہی رہ جا دیا نے میرے کل چند دن پہلے کہ بڑے وڈیرے جب بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھے ماں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہ لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں تھی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دیتیاں رب دے بڑے فضل ہو گئے نے میں دیکھا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہو کہ لگے 80 صاحب کوئی حسرت نہیں میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہہ لگے 80 صاحب ہور تو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بیٹھ کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے اندر جاواں تے میری ماں بیٹھی ہوئے پر کتھوں لے کے آواں ماں جڑی آج میں گھر جاواں تے ماں میرا انتظار کر دی ہوئے میری ماں اندر بیٹھی ہوئے ماما ٹر جانتی حسرتا رہ جاندیاں کاش میری ماں ہوئے کاش میرے ابو ہوئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے آئے ویر مرنے بیڑا بیلا اے باؤ مرے باؤ مرے تے محمد برساؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باؤ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بھلوے کے روندے رہے نلے اردہ کر دے رہے ربا دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے عرض کی تیالا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں انما اشکو بسی و حضنی الاللہ عرض کی تی کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوئی سارا دل کملی والے کعبے بھلوے کے روندے رہے ادھر شام دا بیلا چچا میر حمزہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کل گدری ساں محمد کلیاں بیٹھ کے پھر روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جاؤل نے مارے ہیں چاچے دا خون کھولیا جا کے ابو جاؤل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے نہ لالے آؤ کہنے لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی نے رو کے چاچے دے بازو چھوڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں زندائیاں دی انج نکرہ چکھلیاں بیکھے نار داؤ آج کدے باپ زندائیاں داؤ لوگ یتیم سمجھ کے نہ مار دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہریلے توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی او جیڑا وہ جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس ویڑے دے باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹوٹ جامن تے باغ اجڑ جاندے نے
میری ملت دے نوجوانوں بچہ اپنے باپ دی انگلی پھکڑ کے نا تے بازار چو گزر جائے تے بچے نے جو لگتا جی میں سارے بازار دے کھلونا ہی میرے کیونکہ میرا ابو میرے نال ہے بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلی گلے کردہ میں اپنے ابو نو دسانگا کیونکہ بچے نو اپنے باپ تے مان ہوتا ہے مان ہوتا ہے کہ میرے باپ نے میں نو ڈگن بھی نہیں دینا تے یتیم نو کوئی جھڑک مارے تے یتیم چپ کر جاندہ کیوں او کنو دسے ہو دا تے باپ ہی ٹور گیا زمانے دیا ساریاں جھڑکا یتیم کھا کے بھی چپ کر جاندے نے نبی کریم علیہ السلام نے مان و عظمت دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماما دے قدمہ تھلے بھی پر جدو بابے دی باری آئی نا تو سکتے غور کیتا ہے ناروال والے ہو کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا کسی ناروال دی اچھی سوسائٹی لاہور دی اچھی سوسائٹی یا سیالکوٹ دی اچھی کسی ہاؤسنگ سوسائٹی دی اندر تے پینڈ دے لوگ کے اندر بندہ بڑا امیر ہے دکل کروڑا روپے نے کیوں یہ دکل سیالکوٹ یا لاہور دی فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے تو جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کے نہیں امیر ہے کہ جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان اکٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کر کے ویکھو کہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے وہ ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے شوہر دے قدم بھی دباوے میں نے سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دے قدمہ تھلے جنت پر سید عالم نے فرمایا باپ جنت دا درمیانی گیٹ مین گیٹ فرمایا اس گیٹ چو گزر کے ماں دے قدمہ والی جنت جانا ہی جی اے دروازہ ہی بند ہو گیا تے قدمہ والی جنت کے میں جانا ہی جی ماں دے قدمہ والی جنت جانا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں اسے بوے چو گزر کے جانا جنتیاں کو کندہ پھلان کے نہیں جانا دروازے چو گزرنا دروازہ باپ ہے سال لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آنگے اللہ سارے اندر نصیبہ کرے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھا روپیہ لگا کے حج کر کے آئیو اتھے گرمیاں پہاڑاں تے دوڑاں بھی لگا کے آئیو میں پچھلے سال حج تے گیا تے میں دیکھیا کہ اتھے حاجیاں دیا لاشاں گلیاں چے بکھریاں پر اپنی اکھاں نہ لویکیاں کچھ پیاس نہ مر گئی کچھ گرمی نہ مر گئی اتنا مشکل حج لوگا کیتا پر آن لگیا سعودی عرب والے کو سرٹیفکیٹ نہیں دیتا کوئی سند نہیں دیتی کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ حاجی صاحب لکھاں روپے لگا کے آئے ہو بڑی محنت کر کے چلے ہو تو آڈا سرٹیفکیٹ ہے تو آڈی سند ہے کہ تو سے حاجی صاحب ہو گئے ہو تو آڈا حج قبول ہے حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے یہ مطلب ہے کہ کعبے حج کر کے بھی آجائیں تیرے کو گارنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویخ کے مسکرا دے رب تینوں ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب عطا کرے گا کعبے دے حج دی کوئی گارنٹی نہیں پر جب باپ دی واری آئی نا پہی عارف جی یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے تے باپ نو خرچہ دے وے ابو دا حال پچھے قدم دباوے ابو دی جیبے چے خرچہ نہیں ایک اللہ باغ دیا فرمایا جڑا صرف ابو نو ویت کے مسکرا دے وے ابو نو ویت کے متھے تیوڑی نہ پاوے اے نہ سمجھے میرا دنیا چا سب تو بڑا دشمنی میرا باپ ہے نہیں ابو نو ویت کے نہ خوش ہوئے کہ مسکرا دے وے فرمایا رب دے نامہ عمال چا ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے آج کتنے خوشبخت بیٹے نے کہ جنہوں نے اپنے والدین دے اشالے ثواب دے واسطے اس حسی محفل دا انعقاد کیتا یہ حق تے ادا نہیں کیتے جا سکتے
پر چلو کچھ نہ کچھ تے انہاں دے احساناں دے بدلے ادا کریے نا قیامت نو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں نو حضور دے لوائے الحمد نیچے رب تعالی جگہ نصیب فرما دے وے تے آج جڑے نوجوان میری ملت دے بیٹھے میرا دل کہ انہاں نو اسے بہانے میں عظمت والدین دے حوالے نہ کچھ سب کم چیزاں عرض کر جاواں گرامی قدر حضرات ایک نوجوان ایک دن نبی کریم دی بارگاہ آیا توجہ نوجوان کھڑا ہو گیا تو کہہ لگا یا رسول اللہ میں تواڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا میرے کریم نے فرمایا جی بیٹا بولو کدا مقدمہ کدی شکایت انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا رسول کریم نے لکھیا کہ میری عدالت وچ باپ دی شکایت میں تے انہاں نوں باپ دی عظمتاں سکھاون آیا سا ادب سکھان آیا سا نبی کریم نے فرمایا بیٹا بولو کی شکایت انہیں عرض کی یا رسول اللہ میں وڈا ہو گیا جوان ہو گیا میں بال بچے والا یا رسول اللہ میں جدو کمائی کر کے لے ہونا تے میرے ابو جی میری کمائی چکو جو پیسے لے لیں دینے تے میں اولاد پالا کہ ماں پہ پالا حضور نے فرما کی چاہنا ہے انہیں عرض کی میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مگیا کرے اور نبی کریم علیہ السلام صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی نے عرض کی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے انہاں دے باپ بڑے بڑیرے جیتے میں جانا حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ صحابی رسول کے جا کے دروازہ کھڑکایا وڈیرا یا بابا باہر آیا جدی کمر جھکیے لاٹھی ٹیک دے پسینہ پہ وگے آکے پوچھ دا آن والے تو کون ہے فرمایا میں مدینے تو آیا نبی کریم نے بھیجے تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دینے اس گاؤں دا نا کیے جی دودھو کے دودھے والی ناروال والے ہو اے عمرے دا ٹکٹ نکلے نا مافلے تو سا ویکھے ہو جدہ نکل دا روم دا رات میں دو تقریرہ کی تھی تو اوتھے نا عمرے دے دو ٹکٹ سان تے او جدہ ٹکٹ نکلیا نا پرسوں میں حاصل پور سان تے اوتھے ایک بچے دا نوجوان دا عمرے دا ٹکٹ نکلیا او دا وڈیرا جب باپ میرے سامنے کھڑا جدو کمرے چاہتے میں اس بچے نو آکھیا بھائی تنو مبارک ہوئے وہ کہنے لگا سی صاحب میں نہیں جانا میں اپنے ابو جی نو بھیجنا تو باپ رون لگ پیا تو کہنے لگا سی صاحب دیکھو میں نے حضور نے بلایا میں نے حضور نے بلایا سچی دسیو 15ویں صدی دے اندر 1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں حضور نے بلایا تو انہوں چاہ چڑھ دینے تے جدہ دروازہ کھڑکا کے کسی آکھیا ہوئے چلو بابا تینوں مدینے کملی والے پہ بلا دینے اس بابے نو کنے کو چاہ چڑھے ہون گے پنجابی سیال کوٹی تے نارو والدی زبان چاکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹور پہ نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے مل دا جی انہیں میں نو بلایا جی بابا ٹوریا ٹوریا مدینے دی گلیاں چایا اساں ویکھے گلیاں سجنہ دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے رامانو ملے بابا آیا تے مسجد نبی دی چوکھر پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے وعلیکم السلام کہہ کے بابے نو بلایا تے بابا قریب آکے بیٹھ گیا کہنے لگا کملی والے انہوں نے راما تو صدقے جتو تیرا پیغام گیا سونا میں حاضر ہاں یا رسول اللہ میں نے کیوں بلایا جے حکم ہوئے ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے اور نبی کریم نے اسے نوجوان والی اشارہ کیتا حضور نے فرمایا بابا جی اے نوجوان کون ہے وڈیرے جو باپ نے پتر دے چہرے والے ویکھیا تے بڑا خوش ہو کے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد کی عدالت چ لگا دیتی تیرا مقدمہ پیش کر دیتا ہے بابے دی ہائیں نکل گئیاں تے بابا زاروں کی تار رو پیا حدیث کے پاک چاہتا جب بابے تے نبی پاک دے درمیان مکالمہ ہو رہا ہے اچانک جبریل آگے تے عرض کی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا مقدمہ بعد چو سنے ہو بابا جدو اپنے گھروں نکلے نا تو اڈی بارگاہ چون لئی انہیں رستے چاہتے آؤں اپنے دل کوئی عربی دے شیر پڑے نے اپنے پتر دے غم دے دکھڑے دے اس بابے کو وہ شیر سنا نبی کریم نے فرمایا بابا جی سنے اپنے پتر دے غم میں تو ساں کوئی شیر پڑے نے وہ تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہیں وہ شیر تے جو میرے کنانے بھی نہیں سنے وہ دکھڑے تے میں دل چی رکھے نے سونے ہونا تینوں انہوں دی بھی خبر ہو گئی رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا سنو نوجوانوں سبابے نے عربی دے شیرہ جو دکھڑا سنایا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نکی خبران او پنجابی چودہ آسان جا ترجمہ عرض کرا بابے نے عرض کی دی کملی والے جدو میں جبانے ہویا
میری شادی ہوگی ہر نوجوان دی طرح میں دعاواں کردا رہیا ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضاں کردا رہیا کعبے والے مینوں پتر دے عرض کیتی یا اللہ مینوں میرا وارث دے یا اللہ بڑے پیدا سایا را دے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندا رہیا پتر منگدا رہیا عرض کردا رہیا یا اللہ مینوں میری دولت دا وارث دے یا اللہ بڑے پیدا سہارا عطا کر دے میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے سکھ پتراں دی اوے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کرے عذر بہانے عرض کی تھی کملی والے ادھی رات ویلے دعاواں کردا رہیا اللہ نے میں پتر دے دیتا سونیا جڑے ویلے نہ پہلی باری گودی چٹا کے میں ویکھیا اے کملی والے آندیا میری جان بن گیا سونیا ساری رات خوشی کے دے سرانے بہ کے گزاردا رہیا کملی والی اے حسدا سی میں حسدا سا اے روندا سی میں روندا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا اے مکے دیاں پہاڑیاں گوانے اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن ان موڈیاں تے چکے سیراں کراندا رہیا عرض کیتی کملی والی اے جو جوانے ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں عرض کیتی سونیا ویلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی ایدے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی اجو بیلا آ گیا ہے میرا پتر جوان ہو کے میرے نبی نو میریاں شکایتاں کر دائے بابا نالے روئی جا رہے ہیں میرے نبی دیاں کچی اتھروی آ گئے صحابہ بھی بابے دی داستان سن کے روئی جا رہے عرض کردہ کملی والے آؤ تفو میرا پتر کی کہندہ ہے فرمایا بابا تیرا پتر کہندہ میں جوان ہو گیا بچیاں والا ماؤ میرے بابے نو کہو میرے کلوں بابا نہیں پلے آ جاندہ میرے بابے نو کہو پیسے نام گیا کریں بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھاؤں کے پلن والوں اے دے جو کمائی جو میرے حصے مکے گئے نہیں عرض کردہ کملی والی آؤ سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بھوبے آ جان خالی نہ بھیجیا آ جائیں کملی والی آؤ میں بڑے رائے ہو گیا تھیاں ملنے ہوں دیاں نے میریاں بہنا منوں ملنے ہوں دیاں نے کملی والے آپ کمان جو کبھی نہیں رہا سونیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیا میں بیٹیاں نو خالی کی میں بیج دے ماؤ ساری زندگی ونڈ دا رہے ہوں کملی والے آؤں کمان جو کا نہیں رہا کملی والے آؤں یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی ادھیاں نو دے دینا یہ دیاں پھوپیاں ملنو دیاں نہیں سونیا جدو پہنا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا ہوا کملی والے آؤں جے تسی آخ دے ہو آج درباد میں دیکھو لوں کچھ نہیں لمانگا میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے سنو جبان دے قریب آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو ایسا بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا سن باپ دی ایسی کہتا کرنے والے آئی محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دینا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تو
کون ہوئے باپ نو اپنی کمائیاں چو حصے دین والا؟ فرمایا تو تے آپ باپ دا حصہ ہے یارو جڑا سعودی عرب دے 17ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر نو بابا دہاڑی لگاندا ہے وہ اس واسطے لگاندا ہے کہ میرا پتر جڑا میٹرک دے پیپر پاکستان دیندا ہے وہ گرمی چ نہ پڑے وہ اسی والے ٹھنڈے کمرے چ پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگ جائے تے پتر پڑھ لکھ کے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے میرے لئے کیتا اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے پیچھے تے میں اپنی جوانی قربان کر چھڑی تیرے پیچھے تے میں اپنی زندگی دیاں ساریاں لذتاں ختم کر دیتیاں تو میں نو پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لے اپنے ابو دے ہتھاں دا بوسہ لے زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا اے تسی انہیں بابے انہیں فقیر انہیں درویش تے ولی ویکھے زندگی چو سونے پر کدے غور کر کے بیکھا جی اے ہر محفل چک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ پاک پتن جا کے بابے فرید نو پوچھو بابا فرید ولی تے زمانے چ انہیں نے پر نعرے تیرے کیوں لگ دے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھیا کر آکھیا میں نماز پڑھئے کی مل دے آکھیا پتر نماز پڑھئے تے رب شکر دے دے مانو پتہ سے انہوں شکر بڑی پسند ہے مٹھا پسند ہے اذان دی آواز آئی تھی آکھیا میں نماز پڑھئے امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پڑی بنا کے نا مسلح دے نیچے رکھی جدو سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جدو نماز پڑھئے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھئے امی نے فرما بیٹا تو وضو کر انہیں وضو کیتا تے ماں نے مسلح تھلے شکر دی پڑی رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے اور جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو پکے نمازی ہوگے نا پکے نمازی پکے رمضان شریف آن والے نا تے وکھو جتیاں دی جگہ تک نمازی ہونا نا پر جس دن عید دی نماز دے ویلا ہونا نا تے عید پڑی جانی ہے تے ظہر پڑی جانی ہے تے ظہر ویلے اوہی 4-5 نمازی ہونا نا تے او جڑے جتیاں تک سن پھر او کیڑے سن یہ مطلب پکے نہیں سن پکے نہیں سن اور ساڑھے ایک بزرگ فرماندے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے جو مسجدہ کچیاں ہو گیا سن تے نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچے ہو گئے مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے جب بابا فرید پکے نمازی ہو گئے تھے کہ دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز پڑھن لگے امی بے کے فرمائے وے فرید وے پتر مسلح بچھان لگے وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا انہا کہہ کے تھے فرید نے نماز نیت کر لی تھے اندر ماں نے بھی مسلح بچھا لیا اما سجدے چرو کے کہن لگی یا اللہ جماع دی عزت رہ جماع دی لاج رکھنی اجے شکر نہ ملی یا اللہ ماں دا راد کھل جائے گا اجے شکر نہ ملی کدرے فرید دا دل نہ ٹوٹ جائے میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے اما نے سجدے چرو کی عرضہ کی دیا یا اللہ جماع دی لاج رکھنی یا اللہ میرے پتر دا دل نہ توڑی اما نے سجدے چڑے درد نہ دعا کی تھی ادھر فرید نے نماز پڑھ کے مسلح چکیا دیکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے آواز دے کے کہن لگے اماں جی آنکھی ہے اماں نے دوڑ کیا کہ ویکھیا شکر دا دریا پہ چل دائے اماں سینے لا کے متھا چمے آؤں متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آئے اجے انہاں رکھی سائیاں آپ رکھیے پتہ لگیا پاہمیں بابا فریدی ہوئے پر پچھے دعاواں ماں دی گئی ہیں میں ایک ایک دی گل کی تھی بڑا وقت درکار ہے آؤ میں تو انہوں آخری گل تے بس او دے کے میں سارا لو بے لو باب عرض کر دے ماں نبی کریم جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا اثر دی نماز دا بیلا ہویا تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے
مدینہ تو باہر آ کے نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا تے اپنے سینے دے کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے صحابہ ویکھدے رہے اگلے دن پھر انج ہویا اگلے دن پھر انج ہویا تیسرے دن حضرت عمر فاروق نے پوچھا یا رسول اللہ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چے ایک محمد دا دیوانہ وسد ہے اتھے آ کے کھلوان تے منو رحمان دی خوشبو آندی سادہ پنجابی تا ترجمہ کران تے فرمایا اتھے آ کے کھلوان تے عاشقاں والو ٹھنڈیاں ہواواں آندیاں نے اسے واسطے علامہ اقبال نے فرمایا سی میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے نا یہ مدینہ تو مشرق والی جانب ہے علامہ اقبال فرماتے ہیں جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں سن نا میرا وطن ہوئی ہے آئی پاکستان ہے جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں کون ہے اندبالی کو لو پوچھیا یا رسول اللہ پتر تے اساں قربان کر چھڑے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو عرض کیتی کون ہے سونیا کون ہے اندبالی نے فرمایا صحابہ دیاں رات جا کے گزر دیاں نے او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کیتی یا اللہ میں شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے او حسد آئے جد لوگ حسد نے او روندہ آئے عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کیتی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا میرے آقا نے فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیاں خدمتاں پیا کر دائے عرض کیتی سونے او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والیا تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گن کے کہ میں دس دے ہو فرمایا صحابہ اون والی امت نو دسنا جانا ہو اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے ادھر میرے آقا دا ذکر چھیڑ کے بیٹھے نہیں ادھر شام ویلے چادرت ویسے کرنی شام نہیں اونٹ چار کے گھرے آندے نے اپنی ماں دے قدم چم کے کہندے نے اماں اجازت دے میں مدینے نبی وے خواؤں اماں نے رود کہنا وے پترا نہ جاویں دے میں تیری ماں مر جاواگی میں نو سنبھالن والا بھی کوئی نہیں ایسا ماں دا فرما بردار رو دی چپ کر جانا ہے ایک دن اونٹ چار کیا ایک قدم چم کے روئی جا رہے عرض کیتی اماں اج مدینے لگیا گلے جا پھٹ جائے گا اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بین دینے عرض کیتی اماں اجازت دے دے نبی بے خواؤں آگے تینوں بھی دسا گاؤں سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے فرمایا رو نہ جاؤ نبی بے خیاؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے بے اٹھا پیروں دا بیلا دینی ہو دوڑ دا جامی دوڑ دا یامی یہ نبی مل پہ دے بے خیامی ناؤ ملے تے اڑی کی ناؤ بے دیان رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹورن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کیتی اماں
دعا کری کملی والا گھر میں لے جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن تو دوڑ پہ ادھر مدینے امایا چا فرما دیا نبی کریم حجرے چو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا یا شاو میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو بیکھنے آ رہا ہے میں بھی انہوں بیکھنا ہے امایا چا فرما دیا نے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے بہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی نالے مدینے والے دوڑ دی آ رہے نالے عرضاں کر دے آ رہے کملی والیا تیرا ویس پہ آوندا ٹوڑے ٹورے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا امایا چا فرما دیا کون ہے عرض کر دینے اما جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا امایا چا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی دیا اما جی یمن چو نبی دا ویس آیا ہے ذرا نبی کریم نہ بھیجیا جے مدید کرنے آیا امایا چا فرما دیا بے آؤنا والی آؤ بے نبی کریم تے گھر کوئی نہیں خواجہ ویس دڑاؤں مار کے رونے لگ پہ عرض کی دیا اللہ ساری زندگی اٹھیکاں کر درے آؤ جامع گمہ ہی بیخ کے آواں گاؤ آج میری حاضری کیوں نہیں قبولے ہوئی امایا شاہ فرما دیا رونا مسجد نبی جب آ جاؤ تے تھوڑی دیر اٹھیک لے نبی آ جان دینے عرض کی تھی اماں جی اٹھیکاں کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھیکاں کر دیئے رو کے کہن لگے اماں جی کملی والے تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مہی وسدا ہے امایا شاہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا ہوں او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نالے روندہ نالے نکیاں چیزاں چھمدا ہے فرما دیا دی حالت بے کہ میں بھی رون لگ پئی اور روندہ باہر نکلی آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ وس دئی ملنے آیا سٹر چلے آؤ کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا جائے فرما دیا روندہ ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری کملی والے خیمے چے آ گئے بے کے فرمایا شاہ کون آیا سی امایا شاہ رو کے عرض کی تھی کملی والے تیرا کوئی ویسے آیا سی تیرے آقا نے فرمایا شاہ کی میدہ سی عرض کی تھی کملی والے پیراؤں چے چھالے نے والا میں جو دھوڑے اونٹ دی کھلدہ پھٹیا لباس ہے عرض کی تھی کملی والے کو درویش لگدہ دور ہی آیا ہے میرے آقا نے فرمایا یا شام او کی میدہ سی عرض کی تھی کوئی درویشی کملی والے آؤ نبی کریم نے رو کے فرمایا بایا نہ والی آؤ آپ ٹر گیا ہے خوشبو ماں محمد بیڑے ہی چھڑ گیا ہے میرے آقا نے فرمایا صحابہ آؤ کوئی دوڑو میرا عبیس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑ دینے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو نکل گئے لوگوں یا جے شام نہ پئی عبیس گھر پہنچ گئے نبی نیمان نے دروازہ کھلنے دی آواز سنی اما کہن لگی عبیس نبی نو ملے آیا ہے عبیس دیاں چیخ نکل گئی آؤ اما دے قدم پھڑ کے کہن لگے اما لگ دے رو دیاں ہی مر جانا ہے اپنا کہن لگی بے رونا کیوں ہے عرض کی تھی اما کملی والے گھر نہیں ملے ماں کہن دیئے بے تھوڑی دیر اڑی کے لینو سی عرض کی تھی اما اڑی کے آؤ نہیں کدرے ماں ہوں دبے ادب نہ ہو جاماؤ اما قدمہ دو پڑھ کے سینے لا لے آؤ اما کہن لگی رو نہ ہو کہ دو ماں دائے ڈاؤ فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے جو ویس ماں دی خدمتی کری جاؤ دیتے نو ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا انہوں نے اکھے جاوے ویس پترہ جگ تیرا بجدیاں گلاں کر دائی نبی تیریاں گلاں کرے گا میں
آخر تے دعا گو ہاں اللہ تعالیٰ انہا پاک باز ماما انہا پاک باز باپ دا صدقہ اللہ بھائی محمد عارف صاحب دے والدین دے درجات بلند فرمائے جنہ دے ماں پہ زندہ نے اللہ انہا دوں صحت و عافیت والی زندگی تے اولاد انہوں خدمت تے ادب دی توفیق عطا فرمائے جنہ دے ٹر گئے اللہ انہوں دیا قبرہ منور فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.